لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام محمد سيد الأنبياء والمرسلين سبحان الله أشرف الأولين وأكرم الآخرين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم للذين أحسنوا الحسنى وزيادة ولا يرهق وجوههم قتر ولا ذل فيها خالدون صدقت يا رب العالمين وصدقت يا رسولي يا رحمة للعالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما سارے کے پڑھن گے الصلاۃ وعلی آلک واصحابک یا خیر خلق اللہ میں مرید غوث اعظم میرے پیر غوث اعظم سب نے کہنے میرے پیر غوث اعظم میں مرید غوث اعظم میرے پیر غوث اعظم مرید بیٹھے نے کہنے گے میرے پیر غوث اعظم میرے پیر کہ میں مرید غوث اعظم میرے پیر غوث اعظم فخر اولاد آدم نعرہ مار کے کہو نا میرے پیر غوث اعظم میرے پیر غوث اعظم میرے پیر اعظم مرید غوث بسرے بطول ہے تو نسل رسول میں تو بسرے بطول ہے تو نسل رسول میں تو تیرا نسل سب نے نعرہ مار کے کہنے میرے پیر اعظم اللہ تھوڑی حلال روزی وچ نزول برکت فرمائے نعرہ مار کے کہنے میرے پیر غوث اعظم
کہنا میرے پیر، ہاں میرے پیر غوث اعظم میرے پیر، میں قادری ہوں لوگوں مجھے حکم لا تخف ہے، میں قادری ہوں لوگوں مجھے حکم لا تخف ہے، مجھے ہو تو کیسے ہو غم میرے پیر غوث اعظم میرے پیر غوث اعظم میرے پیر، زم میں مرید غوث اعظم میرے پیر، وہ لٹ گئے ہیں لوگوں برباد ہو گئے ہیں، وہ لٹ گئے ہیں لوگوں برباد ہو گئے ہیں، جن پر ہوئے برہم میرے پیر غوث اعظم میرے پیر، ماشاءاللہ مسکرا کے کہو میرے پیر، میں مرید غوث اعظم میرے پیر۔ میری 1.5 گھنٹے دی تقریر ایک پاسے اے کلا ہی اے میرا لکھیا ہویا مقطع ایک پاسے، انہوں ترکڑی چ تولے ہو، پورا پینڈ بھی میرے نام کرا دیو نا تے اس شعر دا حق نہیں ادا ہوگا۔ سنیو میں کی لکھی ہے، مصرع ثانی تو بعد مصرع اول تو بعد مصرع ثانی تے غور کرنا ہے، غور کرو گے تو پھر سمجھ آئے گی کہ میں کی لکھی ہے کہ وہ زخم میں سہوں گا دل پر ظہیر احمد، میں کہہ رہا کہ وہ زخم میں اپنے دل تے سواں گا، کیڑا زخم؟ ہن مصرع ثانی تے تسی اپنی دانست نو بروئے کار لے آنا ہے کہ میں کیڑے زخم دی گل پیا کرنا، کیونکہ بندے سٹاں تو دے بہت بچدے نے، سٹ پاویں روحانی ہوے تے پاویں جسمانی ہوے، بندے ذہنی اور قلبی سٹاں تو بہت بچدے نے، پر میں کہنا اس سٹ نو میں ہس کے دل تے سواں گا، کیڑی سٹ؟ وہ زخم میں سہوں گا دل پر ظہیر احمد، رکھیں گے جس پہ مرہم میرے پیر غوث اعظم میرے پیر غوث اعظم میرے پیر غوث اعظم میں مرید غوث اعظم میرے علماء مشائخ اہل سنت کثرہم اللہ تعالی علی الخصوص۔ بسم اللہ جی بابا جی، نظام کرنا ٹھیک ہے جی، بیٹھو میں دم کر دینا۔ یہ بھی جرت کسے بندے دی ہوندی ہے، تقریر بند کرا کے بابا جی نے کیا ہے کہ میں دم کراؤں ہے۔ آؤزی بلوں آیا تے تواڈی عقیدت بڑی ہے دل وچ، تے میں لنگر اپنی بیوی کولوں پکوا کے لے آیا تے بسم اللہ فرماؤ۔ آپ نے ہاتھ دھوتے بسم اللہ پڑھی تے روٹی کھانی شروع کر دیتی۔ وہ نال دے بندے نے کیا مرید نے، حضور تہاڈا روزہ ہے آج، نفلی روزہ ہے۔
تے مرشد حضرت خواجہ معین الدین چشتی اجمیری علیہ الرحمہ نے فرمایا بس چپ روزہ پھر رکھ لواں گے کیونکہ روزہ ٹوٹ جائے نا تے روزے دی قضا ہوندی ہے، دل ٹوٹ جائے تے قضا نہیں ہوندی۔ پتہ نہیں بابا جی دے دل وچ ساڈا کتنا پیار ہوئے گا یا اللہ کل قیامت والے دن اس بابے دے دل وچ جڑا میرے واسطے پیار ہے اس پیار دے صدقے نال ہی میری بخشش و مغفرت فرما رہا۔ علماء و مشائخ اہل سنت کثرہم اللہ تعالی بالخصوص حضرت علامہ مولانا قاری محمد سرور صاحب رضوی، محترم المقام عزت مآب حضرت علامہ مولانا قبلہ قاری محمد رضوان صاحب نقشبندی، محترم المقام حضرت علامہ مولانا قاری محمد زاہد صاحب رضوی، قبلہ دا کی اسم گرامی محترم المقام حضرت علامہ غلام شبیر صاحب دامہ اقبالہ جی، محترم المقام جناب حضرت علامہ قاری محمد اسد عطاری صاحب کو پیچھے ایک عالم دین بیٹھے نے خوبصورت چہرے والے تے میرے اچھا وہ نے تے اے کون نے اے علامہ اسد عطاری صاحب اچھا جی، دیگر تواڈے نال ہی بہاراں نے اپنی تقریر تے ہوندی رہندی ہے، کوئی ایسی گل نہیں، عالم ناراض ہو جان تے میں سمجھنا خطیب دی تقریر فلاپ ہوندی ہے۔ دیگر علماء اہل سنت کثرہم اللہ تعالی ملی مذہبی سماجی سیاسی شخصیات اور تمام مغل برادران، پنڈ دے وسلیق، مہمانان، انتظامیہ مسجد، اہل دیر قرب و جوار تو آن والے میرے پیارے مسلمان دوستو، بھائیو، بزرگو، بچوں، اج دا ایک خوبصورت پروگرام تواڈے پنڈ دی جامع مسجد دے پیش امام اور خطیب محترم المقام عزت مآب جناب حضرت علامہ مولانا حافظ و قاری محمد وقاص علی قمر قادری دامہ ذلہ دی شادی خانہ آبادی دے پرمسرت و فرحت اور حسین موقع تے رسم ہینا دی جگہ تے سجائی گئی ہے۔ میں دعا کرنا محترم المقام جناب محمد لیاقت مغل صاحب نو، انہاں دی اولاد نو، حافظ صاحب تے دیگر رشتہ دار اور انہاں دے پیچھے نماز پڑھن والیاں، انہاں نو سپورٹ پروموٹ کرن والیاں، انہاں دی مسجد دی انتظامیہ نو، اہل گاؤں نو مبارکباد پیش کرنا اور دعا دینا اللہ پاک جل شانہ انہاں سمیت سارے پنڈ والیاں مہماناں نے دارین دیاں برکتاں اور خوشیاں عطا فرمائے۔ جنہ بچیاں دے اچھے رشتے نہیں آ رہے اللہ پاک اچھے رشتے عطا فرمائے، جنہ بیٹیاں دیاں زلفاں چ چاندی اتر آئی ابھی تک اچھے رشتے نہیں آئے، جہیز بنا بنا کے ماں باپ دی جوانی چلی گئی اور بڑھاپے دی وجہ تو کمرہ چک گئیاں، اللہ پاک جل شانہ انہاں دیاں رانیاں دے بہتر سبب پیدا فرمائے، اچھے سونے کماؤ نیک پتران دے رشتے عطا فرمائے۔ مینوں حافظ صاحب نے کیا سی کہ حضرت غوث پاک دی گل بات کرنی ہے تے وچ حضرت مولا علی شیر خدا تے بی بی فاطمہ الزہرا دے نکاح دی تقریب دی گل کرنی ہے۔ تسی ہن ذرا نوٹس چ رکھیو کہ میں ایک عنوان دے وچ یہ دوسرا عنوان کس طرح ترتیب دے کے آپ احباب دے گوش گزار کرنے۔ لو جی غوث پاک دیاں گلاں شروع کرنے ہیں۔ بغداد دی جامع مسجد دے 5 ویلے دے امام دا نام غوث پاک عبدالقادر جیلانی ہے۔ تے 8 دینی بغداد دی جامع مسجد دے ممبر پاک تے کھلو کے خطبہ دینے والے خطیب کا نام سید عبدالقادر جیلانی ہے۔ کئی بندے کہندے نے پیر فقیر ہور ہوندے نے تے عالم ہور ہوندے نے، چیلنج نہیں میں کردا کیونکہ میں طالب علم جہا بندہ، کسی بھی مسلک دا کوئی بندہ بیٹھا ہے قبلہ جاؤ وس لا لو، ایک اللہ دا ولی وکھا دیو، ایک اللہ دا ولی جڑا 5 ویلے دی نماز نہ پڑھاندا ہوے، جمعے دا خطبہ نہ دیندا ہوے، جڑا بے نمازی ہوے، جدے مزار دے نال اللہ دا گھر یعنی مسجد دا مینار نہ ہوے، اچھی آواز نال سبحان اللہ۔
قبلہ توجہ کرنا ذرا، اللہ پاک جل شانہ نے اپنے پیارے پیارے بندیاں دی شان قرآن مقدس دے اندر بیان کی تھی۔ اللہ دے پیارے بندے ساری عمر نہ اللہ دا حق رکھ دے نے، نہ اللہ دے بندیاں دا حق رکھ دے۔ غوث پاک سمیت اپنے پیارے بندیاں دی عظمت و شان، مقام و رتبہ و مرتبہ اللہ نے بیان فرمایا۔ 11واں پارہ کہ 11ویں والیاں کا ذکر میں چھیڑ دیتا ہے۔ سورۃ یونس آیت نمبر 26 اللہ تعالیٰ دا اعلان سماعت کریو، للذین احسنوا الحسنى وزیادہ ولا یرہق وجوہہم قتر ولا ذلۃ اولئک اصحاب الجنۃ هم فیہا خالدون۔ فرماندہ ہے او لوگ جنہاں نے نیکیاں کیتیاں، جنہاں نے بھلے کیتے انہاں نال بھلے ہون گے وزیادہ، اور انہاں نوں اسی زیادہ بھی عطا کران گے۔ اللہ فرماندہ ہے انہاں دی نیکی دے بدلے وچ انہاں نوں بھلائیاں بھی عطا کران گے، لیکن انہاں نوں بونس دے طور تے بھی کچھ عطا کران گے۔ دیکھو جس طرح حافظ وقاص قادری صاحب کی شادی خانہ آبادی ہے، سویرے انہاں دے پیٹ والیاں نے انہاں دی خدمت کرنی ہے، تے کسے رشتہ دار نے خدمت کرنی ہے، تے جنہاں دا لین دین ہے نا انہوں نے پتر الیاس پتر انہوں نے سوچنا ہے دلبر صاحب آباد رہو، انہوں نے کہنا ہے جی حافظ صاحب دے ابو نے ساڑھے 1000 روپیہ بھیجیا سی ساڑھے پتر نو جدن چانج چڑھایا سی اسی تے ہن قبلہ 5 سال گزر گئے نے، لہذا 500 دا نوٹ وچ ہور پا کے 1500 کر کے موڑنے کدھر مغل برادری دے بندے نہ کہنے نو دین لین دا سلیقہ نہیں، اے وے قبلہ ساڈا بونس 1000 لے کے 1500 واپس کرنے ہیں۔ اللہ فرماندا ہے او تواڈے قانون نے، اسی تواڈے بنائے ہوئے قانوناں دے محتاج نہیں، اسی تانوں تواڈی نیکی دا بدلہ نیکی وچ، بھلے دا بدلہ بھلے وچ عطا بھی کراں گے، نالے بونس بھی دیواں گے۔ مولا بونس کیسا؟ ایک دے بدلے 10 دے گا، 10 دے بدلے 20 دے گا، 20 دے بدلے 30 دے گا۔ اللہ فرماتا ہے نا نا اے تے تواڈے اصول نے نا مولا، پھر تو کی بونس دے گا؟ فرمایا ساڈا بونس محشر وچ اہل کائنات ویکھن گے، ولا یرحق وجوہہم قتر ولا ذلۃ، جدوں ساڈی رضا دی خاطر بھلے کرن والے بندے میدان حشر وچ آن گے، انہاں نوں بونس تے انعام اے عطا کیتا جائے گا۔ انہاں دے چہریاں تے نہ کوئی اداسی ہوے گی، نہ کوئی پریشانی ہوے گی، نہ ذلت خاری دے، نہ سراسیمگی دے آثار ہون گے۔ تے جدوں میدان حشر جا کے کھلون گے نا، فرشتے ساڈے حکم نال نعرہ مار کے کہیں گے اولئک اصحاب الجنہ، لوگو ادھر درشن کر لو، اے جے جنت والے، اے جے جنت والے۔ اسی واسطے تے پھر میں لکھی ہے قبلہ کہ رج نعمت کھامن گے انعام میں پامن گے، رج نعمت کھامن گے انعام میں۔ ہجے بھی بندے بولے نہیں، میں پھر امید کرنا کہ تسی بولو گے، پھر ایک باری دوبارہ پڑھن لگا کہو کہ تسی سارے رج نعمت کھامن گے انعام میں پامن گے، بولو نعمت کھامن گے انعام میں، رج نعمت کھامن گے انعام میں پامن گے، رج نعمت کھامن گے انعام میں پامن گے۔ سرکار دے نوکر جد جنت وچ جاون گے، سرکار دے نوکر جد
सरकार दिनों कर जते जवेलत बिच आबाद शाद रहो मेरे दोस्तों पुत्रों ते मित्रों तवज्जो फरमाओगे ते स्वाद आएगा नबी पाक अलैहि सलाम दे गुलामों अल्लाह दा कुरान फरमांदे फरिश्ते कहणगे ऐ जे असहाबे जन्नत ऐ जे अहले बहिश्त नाल फरिश्ते पुकार के कहणगे हुम फीहा खालिदून इन्हां नु कदी भी जन्नत विचों देश निकाला नहीं दिता जावेगा इन्हां नु कदी भी वादियाने बहिश्त विचों वतन बदर नहीं कीता जावेगा इन हमेशा हमेशा वास्ते जन्नत दे परौणे बन के जन्नत दियां वादियां विच रहणगे मैं कुर्बान जावां हुण अगली गल हदीस पाक विचों बयान करन लगा इसी आयत की तफसीर ज़ुबाने पुरनूर ने बयान की थी ते गल किथे लिखी हुई है सही मुस्लिम शरीफ अंदर किताबुल ईमान अंदर अन सुहैब बिन रज़ियल्लाहु तआला अन्हु क़ाल क़ाल नबी सल्लल्लाहु अलैहि व आलिहि व सल्लम इज़ा दखल अहलुल जन्नतिल जन्नत फयक़ूलुल्लाहु तबारक व तआला तुरीदून शैअन अज़ीदुकुम फयक़ूलून अलम तुबय्यिद वुजूहना अलम तुदखिलनल जन्नत अलम तुनज्जिना मिनन नार क़ाल फयक्शिफुल्लाहुल हिजाब फमा उदू शैअन अहब्ब इलैहिम मिनन नज़र इला रब्बिहिम सुम्मा तला हादिहिल आया लिल्लज़ीना अहसनुल हुस्ना व ज़ियादा औ कमा तवज्जो करियो हदीस पढ़िए हदीस का तर्जमा सुनोगे 14 तबक रोशन हो जाएंगे सरकार फरमाते ने जदों क़यामत दे दिन अल्लाह पाक दी तरफ जहन्नमियां नु जहन्नम विच सुटण दे आर्डर हो जाणगे अहले जन्नत नु जन्नत दी तरफ जाण दे हुक्म मिल जाणगे जन्नती लोग जदों टहलदे होए जन्नत दियां वादियां विच छिंतर हो जाणगे अल्लाह दियां नेमतां तो इस्तिफादा कर लैणगे कौसर ते सलसबील दे छलकदे हुए जाम पी लैणगे जन्नत दियां वादियां अंदर जन्नत दे मरग़ज़ारां ते चरागाहां अंदर जन्नत दे गुलिस्तानां ते बहिश्त दियां गुलशनां अंदर जाके जन्नत दियां हूरां तो गिलमान तो गिलदान तो खुदाम तो इस्तिफादे कर लैणगे जन्नत दे परिंदियां दा गोश्त खा लैणगे अचानक अल्लाह दी रहमत पुकार के फरमाएगी तुरीदूना शैअन अज़ीदुकुम जिवें वलीमे की रोटी खुल जाए ना ते 10 मिनटां बाद घर वाला झाती मार के कहता किसी होर शै दी लोड़ है साहबजादी अल्लाह तुहाडी मुस्कुराहट नूं सलामत रखे अज दे दिन ते कायदे आज़म नहीं बनन देना मैं अज ते तुहाडे इमाम दी शादी वाला दिन है किबला सर उठाओ जिवें वलीमा जिस बंदे दे घर वलीमा हुंदा है ओदा नुमाइंदा आके कहंदा कोई रह ते नहीं गया किसी नूं सब्ज़ चाहिदी होवे ते दसियो किसी नूं हलवा चाहिदा होया ते दसियो अल्लाह की रहमत पुकार के फरमाएगी ओ मेरे बंदियों राजी हो या कुछ होर भेजिए मिठियां जियां गल्लां मलंगा दियां गल्लां इहो जियां सीधियां सीधियां होंदियां जे सानू नहीं फल पा पा के तकरीरां आउंदियां ते लुच घड़ूतियां नहीं आउंदियां सीधी सीधी गल अल्लाह फरमाएगा तुरीदून शैअन अज़ीदुकुम बादशाह राजी हो या अल्लाह की बारगाह जो कुछ होर आवे अल्लाह के प्यारे बंदे सजदे च सिर सुटणगे अर्ज करनगे मौला तेरे कोलों कुछ होर की मंगीए तू सारा कुछ मंगण तो बगैर दिता मौला तू ख्वाहिश तो बगैर दिता अल्लाह की रहमत चूम के फरमाई दुनियादारां दे दरबार सन जिथों कोई मंगदा सी ते ओह नाराज हुंदे सन ये साडा शहनशाह कायनात दा दरबार है साडे कोलों कोई ना मंगे ते नाराज हुंदे आ जे कोई मंग लवे ते खुश भी हुंदे आ खुश हो के अता भी फरमा देंदे आ अल्लाह फरमाएगा कुछ मंगो ते नबी पाक दे दीवाने कहणगे असीं की मंगीए मौला तू सब कुछ अता कर दिता अगली गल मैं तुहाडी मुस्कुराहट तो सदके जावां अगली गल सुनियो जरा सरकार फरमांदे ने अल्लाह फरमाएगा एक शै ते रह गई एक शै ते रह गई
ایک شے تے رہ گئی، ایک شے تے رہ گئی۔ جویں تہاڈی دعوت کیتی ہوئے کسی نے تے روٹی جدوں تسی این رج کے کھان دے قریب ہوو تے گھر والا آ کے چھماکا کر دے کہے او ہو یار ڈونٹ مائنڈ او سیخ کباب تے رہ ہی گئے، تسی کہندے ہو لے آ یار جو برکی کے لا ہی لیندے ہیں۔ اللہ دی بارگاہ وچ جدوں بندے کہن گے نا مولا سبحان اللہ شکر ہے، تسی کہ مسکرا پئے ہو، لگدا ہے محفل وچ بہار آ گئی ہے۔ اے جو تقریر سنیا کرو وعلیکم السلام، جیوندے رہو زندگی دے متھے تے جھومر بن کے دمکدے رہو۔ گل دا سواد لیو، اے میری گل نہیں تواڈے میرے نبی دی فرمائی ہوئی گل ہے۔ سرکار فرماندے نے پروردگار کائنات کرے گا ایک چیز تے رہ ہی گئی، جدوں میں او نعمت تانوں دے دتی تانوں جنت دیاں باقی نعمتاں دے سواد بھول جاویں گے۔ اللہ دے بندے سر اٹھان گے کہن گے مولا ہن صبر نہیں ہوندا، سانوں او نعمت کبرا عظما عطا کر دے۔ رب یدری تو دربن فہو داری بن دوری میں گزر تو دربن فلا تمدلوگ پڑھانے بندے سر اٹھاؤ، اللہ تواڈے چمک دے مکھیاں نو مزید حسن و جمال نال ہمکنار کرے۔ سرکار فرماندے نے فیکشف اللہ الحجاب، اللہ پاک جل شانہ رخ وحدانیت تو پردہ ہٹا کے فرمائے گا وہ جنوں سجدے کردے رہے ہو لو پھر اپنا رب ویکھ لو کہ ہو گیا ہے۔ فما أعطوا شيئا أحب إليهم من النظر إلى ربهم ثم تلا هذه الآية للذين أحسنوا الحسنى وزيادة۔ نبی پاک نے اے ہوئی آیت کریمہ تلاوت کی تھی، قرات کی تھی، مسکرا کے سوئے انبر ہی لہرا کے فرمایا لوگوں کی سمجھے ہو جنہوں اللہ فرمائے گا نا میرا دیدار کر لو، جیڑا جیڑا رب دا دیدار کردا جائے گا جنت کھلدا جائے گا۔ کہ میں ترجمہ کیتا یہ کہتا جائے گا اللہ بڑا مہربان مولا بڑا مہربان اللہ بڑا سبحان اللہ۔ کہہ لو تے تاں وی ٹھیک ہے، نہ کہہ لو تے تاں وی ٹھیک ہے۔ نوکر کی تے نخرا کی، میں تے سدیا ہویا بندہ وا، میں تے تقریر کر کے جانی ہے، لیکن تسی بھی پورا بول لو تے محفل اللہ دی قسمیں دور آ جائے گا۔ ایک باری مسکرا کے کہہ لو اللہ بڑا مہربان اللہ بڑا۔ اللہ میرے ویدان دے رزق حلال وچ نزول برکت فرمائے۔ ڈاکٹر صاحب آواز رہی ہے اللہ بڑا مہربان اللہ بڑا تم کریمت تیرے نالوں اور کریمت بد کوئی نہیں۔ تم کریم تم میں کسی کریمت تیرے نالوں اور کریمت بد کوئی نہیں۔ گناہ محدود لیکن تیرے قدم دی حد کوئی نہیں۔ اللہ بڑا مہربان مولا بڑا۔ اللہ دی رضا واسطے اگر بول سکتے ہو تو ایک باری کہہ دیو میری تعریف نہیں اللہ دی تعریف، نہیں بھی بول سکتے تو لاما کوئی نہیں، میں شرمندہ نہیں کرنا آیا۔ اگر کہہ سکتے ہو تو میٹھا دیا بول کے کہہ دیو اللہ بڑا ہاں مولا بڑا مہربان مہربان اللہ بڑا اللہ اللہ کیا بات ہے، اللہ کا ذکر کرو نا اللہ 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 بڑا مہربان مولا
نے جنہ دی شان مصطفیٰ کریم نے بیان کی تھی، رب رحیم نے بیان کی تھی، اس کیٹیگری آف پیپل دے اندر میرے غوث اعظم سرکار بھی موجود نے۔ قبلہ توجہ کریو، حافظ صاحب دی فرمائش پوری کرن لگا، کون ہے میرا غوث؟ اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دا نواسا۔ قبلہ جدوں بھی کسی بندے دی شخصیت بیان کرنی ہوئے سب تو پہلا او دا نام دسیا جاندا ہے، او دے دادے دا نام، او دے پڑدادے دا نام، او دا بیک گراؤنڈ دسیا جاندا ہے۔ بیٹی تھوڑا جا نوٹ پڑے کرو یار، میرے پیراں نہیں رکھنے چاہیے۔ میں قربان تے نثار جاواں، میرے ول ویکھیو ذرا، میں نثار جاواں حضور غوث اعظم سرکار دے باپ دادیاں دے نام دسن لگا۔ کون ہے غوث اعظم؟ میرا مرشد لجپال۔ اللہ اکبر، میرے نبی دی بیٹی حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا دی شادی دی عمر شریف ہو گئی۔ ایک روایت 15 سال 6 مہینے، ایک روایت 16 سال 6 مہینے۔ کہ میرے نبی پاک علیہ السلام نو اللہ دا حکم آ گیا۔ توجہ کریو ذرا، یہ حکم کتے لکھیا ہویا ہے؟ امام متقی ہندی علیہ الرحمہ دی عربک بک کنز العمال فی سنن الاقوال والافعال الرسالۃ العالمیہ بیروت 18 جلداں دا چھاپا، چھاپن والی کمپنی دا نام میں دس چکے ہوں۔ قبلہ اس کتاب کی جلد نمبر 11 صفحہ نمبر 606۔ میرے نبی نے اپنے لاڈلے غلام تے صحابی نو مخاطب کیتا، فرمایا اے انس بن مالک جی سونیا حکم ہوئے، فرمایا ان اللہ امرنی ان ازوج فاطمہ من علی، مینوں اللہ نے حکم فرمایا ہے کہ میں اپنی شہزادی بطول دا نکاح ابو طالب دی شہزادے علی نال کر دیواں۔ اللہ تواڈیاں دھیاں دے نصیب اچھے کرے، اللہ مجھ سمیت سب دیاں شہزادیاں دے نصیب اچھے کرے۔ اور لوگوں ہجے بھی تانوں حضور دی عزت سمجھ نہیں آ رہی، میں قربان جاواں اس دنیا دا ہر بندہ اپنیاں بیٹیاں واسطے رشتے آپ لبدا ہے، نانا لبدا ہے، دادا لبدا ہے، چاچا لبدا ہے، ماموں لبدا ہے، پھوپھیاں تے ماسیاں، او بڑے بھیڑاں پرا لبدے نے، پر مصطفیٰ دیاں بیٹیاں دے رشتے خود اللہ دی رحمت نے تلاش کیتے نے۔ انتخاب خدا ہے، میرے نبی دی بیٹی واسطے اللہ پاک جل شانہ نے انتخاب کیتا۔ اور بیٹے توجہ کری، تیری فرمائش پوری ہون لگی ہے۔ رشتہ کس طرح آیا؟ بچیاں جدوں جوان ہون لگ پیندیاں نے، رشتے ہون لگ پیندے نے۔ او پترو اگر شہزادی دا رشتہ آوے، رشتہ منگن والا پاوے کوئی بھی ہوے، کوئی انسلٹ نہ کریا کرو، اگوں اے نہ کہ تو کون ہوندا ساڈی بیٹی دے نال دفاع ہو جائی تو ایہو جیاں گلاں نہ کریا کرو۔ او بیریاں ہون، پیر لگے ہون تے بڑے ہوندے رہندے نے، کبھی بھی گھر آئے مہمان کو ٹھکرایا نہ کرو۔ قبلہ کبھی کبھی اللہ دے نظام تو صدقے ہون نو دل کردا ہے۔ ایک حافظ وقاص قادری دی بہن دی شادی ہوئی تے بیاہ دے کسے ہور دے گھر تے کسے ہور دی بہن دی شادی ہوئی تے بیاہ دے انہاں دے گھر، میری بیٹی دی شادی کدھرے ہور ہوے گی، کسے دی بیٹی دی شادی میرے بیٹے نال ہوے گی، کسے دی بہن میرے گھر آ گئی، میری بہن کسے دے گھر چلی گئی۔ میں نثار جاواں بابا لکھا تیرے خوبصورت نظام تو صدقے جاواں، میرے تے تواڈے کریم نبی دی بارگاہ چ رشتے ہور بھی آئے، ایون کہ حضرت ابو بکر نے تے حضرت عمر نے بھی رشتے بھجوائے۔ ایک گل کتے لکھی ہوئی ہے، علامہ شعیب حریفی اس کی کتاب مستطاب الروض الفائق فی الفوائد والرقائق دار الکتب العلمیہ بیروت تو ایک جلد وچ چھپی ہوئی، صفحہ نمبر 331 32 33 34 35 36 اتے علا وجہ تفصیل ایک کہانی ہے کہ ساتھ لکھیا ہوا ہے۔ کہانی تو مراد جھوٹی کہانی نہیں ہوتی، کہانی تو مراد کبھی کبھی سچی کہانی نہیں ہوتی ہے۔ میں قربان جاواں حضرت ابو بکر تے حضرت عمر، حضرت سعد بن معاذ مسجد نبوی وچ
وچ بیٹھے نے کیڑی مسجد نبوی وہ میرے نبی دے ہتھاں دی بنائی ہوئی مسجد دعا کرو اللہ سب نوں یہ سونی مسجد دکھائے کیڑی مسجد نبوی اسی جدوں ہوش سنبھالیا مسجد دا سپیکر کھلدا سی تے آواز آوندی سی جب مسجد نبوی کے مینار نظر آئے جب مسجد نبوی کے واہ واہ کیا بات ہے دل کرتا ہے منہ چوم لما تھوڑا سارے آتا جب مسجد نبوی کے جب مسجد نبوی کے مینار نظر آئے اللہ کی رحمت کے آثار نظر آئے آباد رہیے قبلہ اللہ کی رحمت کے آثار چھوڑایا ظہوری میں دل و جان مدینے میں میری دعائے اللہ پاک ساڈی بہو رانی نو خیر و عافیت نال آصف پتر جیوندا رہ کے ساڈی بہو رانی خیر کریے نال حافظ صاحب دے گھر آوے پھر جلدی اللہ او وقت لے آوے کہ پنڈ والے انہاں نو رخصت کرن چار بندیاں نو ایک پاسے گڈی چ حافظ صاحب بیٹھے ہون ایک پاسے انہاں دی نال بیوی بیٹھی ہوے تے اگلیاں سیٹاں تے انہاں دی امی تے انہاں دے ابو بیٹھے ہون کہ اسی رخصت کریے انہاں چاراں نو مدینے دے پراونے بنا کے تے جدوں حافظ صاحب 15-20 دنوں تو بعد واپس آن نماز پڑھان لوگی پوچھن حافظ صاحب کی بنیا پھر اٹھے تے مسکرا کے کہن چھوڑایا ظہوری میں دل و جان مدینے میں اب جینا یہاں مجھے کو دشوار نظر آئے جب مسجد نبوی سبحان اللہ آباد رہو ایک مرتبہ پھر نعرہ مار کے کبھی اگلی تقریر سناواں جب مسجد میں قربان جاواں حضرت ابو بکر صدیق حضرت عمر الفاروق تے سعد بن معاذ میرے نبی دے تین یار مسجد نبوی وچ بیٹھے ہوئے نے آپس وچ گلاں میٹھیاں میٹھیاں پہ کردے نے حضرت ابو بکر صدیق نے ایک نقطہ اٹھایا کہندے نے یار عمر ابن خطاب یار سعد بن معاذ بیٹے میرے ول ویکھیا کرو پھر توجہ بٹ جاتی ہے بندے دی حضور دے پیارے غلام حضرت ابو بکر کہندے نے یار نبی پاک دی بیٹی حضرت فاطمہ زہرا دا نکاح واسطے پیغام اسی ساریاں نے بھیجے آئے نبی پاک علیہ السلام نے ہر نکاح دے پیغام دے بدلے مسکرا کے اگوں یہی فرمایا بھئی فاطمہ دے بارے چ مینوں کیا نہ جائے مینوں مجبور نہ کیتا جائے کیونکہ فاطمہ دے بارے وچ انا انتظر میں منتظر سرکار کا دا انتظار ہے فرمایا حکم ربانی دا امر آسمانی دا انتظار امر آسمانی دا انتظار تے حکم ربانی دا انتظار تے تقریر سنو یار نبیاں دے سردار صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے یار حضرت ابو بکر صدیق کہندے نے ساریاں نو نبی پاک علیہ السلام نے جواب دے دیتا ہے کہہ گئے لیکن ہجے تک حضرت علی نہیں نبی پاک دی کچہری چ پیش ہوئے یار مینوں تے انج لگ گئے کاتب تقدیر نے اے عزتاں علی دی نصیب دی کتاب وچ لکھ چھڑیاں نے مینوں تے انج لگدا ہے اے خوش قسمتیاں ساڈے بھرا علی دے مقدراں وچ نے نبی پاک علیہ السلام دے دیوانے تینوں جانے ٹر پئے حضرت علی نو جا کے جفی پا کے کہندے نے بھراوا سارے بندے ہو آئے نے حضور دی بارگاہ چ خاندان قریش دے بڑے بڑے سرداراں نے رشتے پیش کیتے نے حضور نے ہاں نہیں کیتی تے تو ہن جاؤ علی رو کے کہندے نے ابو بکر تینوں تے پتہ ہے میرے کول کچھ بھی نہیں میں کس بنیاد تے جاواں ابو بکر صدیق متھا چوم کے کہندے نے ویرے علی تو تے اس دربار وچ پلے آئے اس دربار نو دربار محمدی کیا جانے اس دربار وچ
کہ دنیا دیاں دولتاں دی قدر تے قیمت مچھر دے پر تے پیراں نال لگی ہوئی مٹی دے ذریاں تو بھی تھوڑی ہے جات صحیح حضرت جناب علی ابن ابی طالب میرے تے تواڈے کریم نبی دے دربار وچ آ گئے ہن جملے تے غور کریو ذرا سنی بریلوی ہو اہل حدیث ہو دیوبندی ہو شیعہ ہو کچھ بھی ہو میرے واسطے لائی جی احترام ہو میں تواڈی عقیدے نال چھیڑ چھاڑ کرن نہیں آیا لیکن جتھوں میں حوالہ دیتا ہے ایتھے گل موجود ہے قبلہ حضرت مولا علی نے آ کے دستک دتی تے قبلہ تانوں کبھی دستک سن کے پتہ لگ گیا کہ دروازے تے کون آیا ہے لیکن میرے نبی نے اندروں فرما دیتا ام سلمہ دروازہ کھولو کوئی آیا ہے عرض کیتا حضور کون آیا ہے فرمایا یحب اللہ ورسولہ ویحبہما وہ آیا ہے جڑا اللہ رسول نال پیار کردا ہے تے اللہ رسول اس نال پیار کردے نے ام سلمہ سمجھ تے گئیاں ہس کے کہندیاں نے تسی دس نہیں دے وہ کون آیا ہے سرکار نے فرمایا ہوگا اخی جڑا باہر آیا ہے نا میرا بھرا ہے ہوگا اخی او میرا ویر ہے آباد رہو قبلہ میرا ویر ہے تسی بھی اپنے بھراواں نال پیار کریا کرو بھراواں تو بغیر زندگی دا سواد کوئی نہیں صاحب دادا صاحب میں تواڈیاں اکھاں چ آن والے اتھرو میں تواڈے تھر تھراندے ہوئے ہونٹ ویکھ رہا بھراواں دی گل تے بھرا انجے روندے نے او بڈھیاں دے پیچھے بیویاں پیچھے لگ کے اپنے بھراواں نوں کانڈ نہ کریا کرو پڑھائی ہوندے جے میں نثار جاواں اج ویکھو حافظ صاحب نو سیرے لگ رہے نا تے ویکھو چار پنج بھرا کوئی ادھر کھلوتا ہے کوئی ادھر کھلوتا ہے ٹور ہے نا پتہ لگ رہا بھرا اپنے بھرا نو بیان چلے نے تے اس پنڈ وچ جڑا سکا بہنا دا کلا بھرا ہوے جتن سیرے لگن اودن ویکھی ذرا پنڈ دے کسی کسی چودھری نو کہے گا تسی میرے نال نہیں جاندے کدی کسے نو کہے گا جی قبلہ تسی میرے نال نہیں جاندے او بھرا ہون تے اللہ دی قسم بھراواں دیاں باواں بڑھ کے دنیا والیاں دے سامنے کھلو جاندے نے اللہ اللہ میرے نبی نے فرمایا میرا بھرا آ گیا ہے حضور نبی کریم علیہ السلام دی زوجہ مطہرہ حضرت جناب سیدتنا ام سلمہ نے دروازہ کھولیا فرماندیاں نے جدوں تک میں پردے دی ہوٹ وچ نہیں ہو گئی حضرت علی اندر نہیں آئے جدوں میں پرے ہوئی علی اندر آئے پتروں میری ادھر ادھر دیکھ کے میری تقریر ضائع نہ کریو میں دل تے سکھا نان والیاں تقریراں کرن دا عادی ہاں میں درد والیاں تقریراں کرن دا عادی ہاں ایک بھی بندہ میری تقریر سن کے ماپیاں دا تابعدار بن گیا بیوی نال حسن سلوک کرن والا سچا انسان بن گیا میں سمجھا گا میری ماں نے جڑا مینوں جنم دتا اس جنم دا حق ادا ہو گیا پتر جڑے باہر کھلوتی ہو کدھر تسی بھی میری تقریر سن لو نا یار تسی بھی کدھر میری تقریر سن لو نا اللہ تواڈیاں ماواں دی خیر کرے تواڈے باپ جیو دے وستے رہن کیا بات ہے مینوں میرا خطبہ شروع کرا کے آپ پھر اپنی گلاں چھیڑ لیندے ہو اللہ تانوں سلامت رکھے ساڈے ورگے ملنگ اودوں یاد آؤندے نے جدوں قبراں تے چلے جاندے نے پھر موٹی چادر دے اوتے گوٹا لوا کے کہندے نے میں پیر دے مزار تے چلنا وا اور زندے بندیاں دیاں قدراں کریا کرو پترو میرا انداز بیان شوق نہیں میں پڑھیا کاٹیاں پر میں گلا ایک نمبر کر رہا ہم نے جو آئینہ دکھایا تو برا مان گئے بیٹا بکریاں دی طرح گھر وچ نہ رہیا کرو میرے مصطفیٰ دے گھر دا سیٹ اپ ویکھو ام سلمہ کہندیاں نے جدوں تک میں پردے دی ہوٹ وچ نہیں ہو گئی نبی پاک دے گھر وچ پلن والا حضور دا چچیرا بھرا اندر نہیں آیا پتر میرے ول ویکھ زپ گھر جا کے ٹھیک ہو جائے گی بیٹے میرے ول ویکھ یار میں کی عرض کرنا چاہنا حضرت جناب مولا علی میرے نبی کے سامنے بیٹھ گئے اکھاں چ اتھرو نے شرم تے حیا نال میرے دادا جی دیاں اکھاں چکیاں ہویاں نے پلکاں دی چلمن اکھاں دیاں باریاں نوں تک چکی ہے میرے نبی نے فرمایا علی کیویں آیا سے عرض کیتا سونیا مینوں ابو بکر عمر تے سعد نے بھیجیا ہے مینوں اپنی فرزندی وچ اگر مناسب سمجھو تو قبول کر لو
میرے نبی دا جملہ سنی مجمع الزوائد دی 9ویں جلد وچ لکھیا ہویا ہے میرے نبی نے ٹھوٹی تے ہاتھ رکھ کے چہرہ اٹھا کے فرمایا تو پریشان نہ ہو ہے یا اللہ کا یا علی اے علی فاطمہ تیرے واسطے رے یہ دو ترجمے کرنے لگا رانا صاحب پسند آڑتے پھر چھلکتے ہوئے اتھرو اندر روکے ہونا دو ترجمے کرنے لگا ہے یا اللہ کا یا علی جو ایک ترجمہ فرمایا اے علی گھبرانا فاطمہ تیری دلہن بنے گی دوسرا ترجمہ فرمایا علی ٹینشن کیوں لے لئیو فاطمہ نو اللہ نے پیدا ہی تیرے واسطے کیتا ہے ایک منٹ پترا ٹھہر جا یہ جے لاڑے نہیں نعرے لاؤنے سن تے تقریر اسی کرنی سی تے پھر ایویں تکلف جی ہی فرمایا جے پھر اتنے پینسرے پونسرے میں بلا لینا اپنے پتر نو یار نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری سیدی مرشدی سیدی مرشدی غلام ہے غلامی رسول میں سیدی مرشدی تاجدار ختم نبوت واہ تاجدار ختم نبوت لبیک لبیک یا رسول اللہ لبیک ناراض تو نہیں ہو گئے ایک چھوٹا جہا مسئلہ بھی تمہیں سمجھا دیواں کیونکہ میں تقریر کر رہا نا تقریر دے دوران میں کچھ گلاں کیتیاں نے دو تین وہ کئی بندیاں دے ذہن چ کنفیوژن آ گئی ہوئے گی کہ یار حضرت ابو بکر تے حضرت عمر نے بھی رشتہ منگیا حضرت بی بی فاطمہ دا انہاں دی عمر تھوڑی انہاں دی زیادہ اچھا پہلی گل تے یہ جڑا عمر دا رولا تسی پائی رکھدے ہو نا یہ ساڈا کلچر ہے اسی عمراں ویکھنے ہیں عرب دا کلچر اور سی اتھے عام طور تے نکاح دے وقت عمر نہیں سی دیکھی جاتی ایون کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نکاح وچ حضرت اما عائشہ آئیاں تسی سارے جاندے ہو سمجھ آ گئی گل دوسرے اعتراض دا جواب اگر تہاڈا ذہن آکھے کہ جی انہاں دیاں تے بیٹیاں نبی پاک دے گھر سن تے وہ کنج رشتہ منگ سکدے نے صحیح بخاری اور صحیح مسلم شریف اندر نکاح شغار دے بارے چ حضور نے فرمایا لا شغار فی الاسلام کہ اسلام دے اندر شغار نہیں ہن تسی کہو گے شغار کی ہوندا ہے یہ پتر انہوں سمجھ آنی ہے جنہیں سنیا اج سویرے اٹھ کے کہا جی بھابیاں کول بڑا علم ہے جی ساڈے تے مولویاں نوں ہوندا ہی کچھ نہیں پھر نہیں سمجھ آنا الحمدللہ اے تانوں پتہ ہے مینوں بندے کہندے نے بخاری نہیں پڑھدے اسی بخاری پڑھدے ہیں پر ادھی نہیں ساری پڑھدے ہیں بحمد اللہ تعالی ذہن حاضر نے ساریاں دے لا شغار فی الاسلام سرکار فرماتے ہیں اسلام وچ شغار نہیں شغار سمجھ کے جائیو کینوں کہندے نے مثال دے طور تے دو دوست نے ایک دا نام زید ہے ایک دا نام عمر ہے زید دی بھی جمع سال بیٹی ہے عمر دی بھی جمع سال بیٹی ہے زید نے عمر نو آکھیا کہ تیری بیٹی میں اپنے نکاح چ لینا انہوں نے کہا ٹھیک ہے میں اپنی بیٹی تیرے نکاح دیتی اسی طرح فریق اول نے فریق ثانی نو کہہ دیتا کہ میں اپنی بیٹی تیرے نکاح دیتی ایویں نکاح شغار جہدے حق مہر دی اناؤنسمنٹ نہیں ہوندی حق مہر تجویز نہیں کیتا جاندا طے نہیں کیتا جاندا نکاح شغار تو حضور نے منع کر دیتا یعنی اپنی بیٹی دے نکاح نو بیوی دا حق مہر بنا لیا اور بیوی دے نکاح نو اپنی بیٹی دے نکاح دا حق مہر بنا دیتا اس تو حضور نے منع کیتا لیکن اگر کسی نے اناؤنس کر دیتا مثال دے طور پہ پھر مثال دینا زید نے بکر نے زید نو آمنے سامنے بیٹھ کے کہہ دیتا کہ بھئی تیری بیٹی میں اینے حق مہر دے نال اپنے نکاح قبول کیتی دوسرے بندے نے بھی یہ کہہ دیتا از روئے اسلام اے شادی اے نکاح بالکل جائز سمجھ آگئی تو بات لہذا دو آدمیاں دیاں بیٹیاں دی شادی آپس وچ ایک دوسرے نال ہو سکتی ہے یہ رشتہ ناجائز نہیں ہاں کوئی ہور رشتہ نہ ہوئے مثال دے طور دو سگے بھرا ہون
ਜਾਂ ਉਹ ਬੱਚੀਆਂ ਜਿਹੜੀਆਂ ਨੇ ਉਹਨਾਂ ਦਾ ਕੋਈ ਰਿਸ਼ਤਾ ਐਸਾ ਹੋਵੇ। ਅੱਛਾ, ਇਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਨਿਕਾਹ ਸ਼ਿਗਾਰ। حضرت ابو بکر صدیق تے حضرت عمر فاروق نے بھی رشتے بھیجے، حالانکہ خاندان قریش وچوں سن، اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی انہاں یاراں دی شان چ قرآن دیاں آیتاں آئیاں سن، مگر ذالک فضل اللہ یؤتیہ من یشاء۔ ہر بندے واسطے ہر عزت اللہ نے نہیں رکھی ہوندی، ہر بندے دی اپنی اپنی عزت ہے۔ یہ جڑی فضیلت سی حضرت بی بی فاطمہ الزہرا، نبی پاک بڑا روئے، امہات المومنین نے آکھیا سونیا تیاں تے نبیاں پیغمبراں تے رسولاں نے بھی اپنے گھراں چ نہیں رکھیاں، سونیاں تیاں تے وڈیریاں تے چودھریاں تے سرداراں نے بھی نہیں رکھیاں، یہ رکھن والی چیز ہی نہیں۔ وہ باپ خوش نصیب ہوندا ہے جڑا اپنی دھی دی ڈولی اپنے موڈیاں تے اٹھا کے ٹور رہے۔ ایک باپ دا خواب یہ ہوندا ہے میں اپنی دھی نوں بیچلر چھوڑ کے نہ جاواں، کتھے دھکے کھاندی پھرے گی۔ میرے نبی پاک علیہ السلام نو ازواج نے آکھیا سونیا تیاں تے بیان واسطے ہوندیاں نے، علی ورگا داماد ساڈے حصے چایا ہور کی چاہیدا سی، روئے کیوں؟ میرے نبی پاک علیہ السلام نے کملی دے پلو نال اکھاں وچ آن والے پاک ہنجو صاف کیتے، فرمایا تاں نہیں رویا کہ فاطمہ زہرا چلیے، تاں رویا بغیر ماں تو چلیے۔ اج خدیجہ ہوندی میری دھی دے نخرے اٹھاندی، میری دھی دے ناز اٹھاندی۔ نعوذ باللہ میں نخرے دا لفظ حضرت بی بی فاطمہ زہرا واسطے نہیں بولنا چاہتا، ناجائز ہے، لیکن میں اصل چ نخرے دا معنی ہور معنیاں چ لے آئی۔ میں جویں جویں بچے بھی ناز کردے لاڈ کردے، اللہ پاک موافی عطا فرمائے میرے منہ وچوں نکل گیا میری بیٹی دے ناز اٹھاندیاں۔ اگر حضرت بی بی خدیجہ زندہ ہو دیا، اللہ اللہ دعا کرو اللہ تیاں دے دے پھر ماپیاں نو زندگی عطا کرے، تیاں دے سر تے سائبان بن کے رہن تا وقت دے پیا گھر سے دھار نہ جان، اپنیاں بیٹیاں نال پیار کریا کرو۔ انہاں تیاں دے نصیب اگے جا کے پتہ نہیں کوئی چرسی مل جانا ہے، کوئی پکی مل جانا ہے، پتہ نہیں سوریاں نے کی سلوک کرنے نے۔ اپنیاں تیاں دے لاڈ خود لڑایا کر، اپنی تیاں دیاں خواہشاں دا خود احترام کریا کر۔ کہ میں لکھے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرویاں ہوندیاں نے، ہاں ہوندیاں نے اعزاز تے عزت ہوندیاں نے تیاں تے پرویاں ہوندیاں نے، ہاں ہوندیاں نے۔ نا شکوہ کوئی تقدیراں دا، بڑا مان نانو ویراں دا۔ نا شکوہ کوئی تقدیراں دا، بڑا مان نانو ویراں دا۔ ویراں دی غیرت ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے، ہاں ہوندیاں نے۔ تسی بھی بول کے کہنے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے ہوندیاں نے، ہاں ہوندیاں نے۔ آباد رہیے۔ جدوں ڈولی چ بیٹھ کے جاندیاں نے، ویڑا سلجھا کر جاندیاں نے، ویڑے دی زینت ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے۔ تقریر میری
بد جائے گی لمبی ہو جائے گی جلدی نال گل نو اگے لے کے جانا چاہنا قبلہ لیکن ایتھے گزارش کراں اے جڑے بندے میری عمر دے نے میری عمر 40 سال ہو گئی ہے اے جڑے میری عمر دے بندے نے میں تہاڈیاں اکھاں دی اکھروں نو سلیوٹ مارا قبلہ اللہ تہاڈے والد گرامی سمیت اس پنڈ دے جتنے فوت شدگان نے اللہ سب دی بخشش و مغفرت فرمائے اے جڑے میری عمر دے بندے نے جنہاں نے کما کے ڈھیر لا لے اپنی محنت کے بلبوتے تے اللہ دے فضل و کرم نو جنہاں نے زمیناں چ ٹپے مار کے سونے اگلتے ہوئے چاندیاں کڈ لئیاں محنتاں کر کے بڑیاں کوٹھیاں تے بنگلے حویلیاں بنا لئیاں مربے حاصل کر لے تے اگر بہن کدرے آ جائے اپنے بچے لے کے میرے امید میں تقریب چھڈ کے کہنا چاہنا دل نہ سوڑا پایا کرو اگر تہاڈی بیوی اندر باہر ہو کے تمہیں چغلی لاوے یہ کیوں آ گئی ہے یہ ننی کیوں آ گئی ہے گڈی کیوں آ گئی ہے 5 نیانے لے کے انہوں کو جاوے اپنے گھر اپنی بیوی نو پرا کر کے کہ اللہ والی ہے میری عزت رکھ میری عزت کا جنازہ نہ کٹ یہی میری بہن جڑی اپنے ہتھاں نال مینوں ساگ پکا کے کھواندی رہی یہی میری بہن جن نے میری پسند دیاں روٹیاں مینوں بنا کے کھلایا یہی میری بہن جڑی میرے گندے کپڑے دھوندی رہی یہی میری بہن جڑی میری گندیاں جُتیاں صاف کرتی رہی کہ تیرا برا تیرے گھر آوے تینوں چاہ چڑھ جاوے تیری بہن تیرے گھر آ جاوے کہ تینوں چاہ چڑھ آوے او جانے جو میری بہن میرے بوئے تے آ گئی ہے انہاں کوٹھیاں تے بنگلیاں نو میں اگ لانی ہے انہاں مربیاں تو میں کی کرنا ہے جب میرے نال کھیڑ کے جوان ہون والی بہن نو ایتھوں 2 ڈنگ دی روٹی بھی نہ لب سکے یہ بچیاں نو دودھ دا فیڈر بھی مہیا نہ کر سکیے میرے پتروں تے میرے متروں اپنیاں بہناں نو عیداں شبراتاں تے یاد رکھیا کرو بہناں اپنے بھراواں دے سوٹاں دیاں بھکھیاں نہیں جو ہوندیاں بہناں اپنے بھراواں دیاں عیداں دیاں بھکھیاں نہیں جو ہوندیاں لیکن انہاں نو مان ہوندا ہے جدوں محلے دیاں عورتاں کہندیاں نے سانو عید آئی فلانے نے بھیجی وہ بھی گوٹے والا سوٹ کٹ کے کہندی ہے جے او میرے ویر نے مینوں عید بھیجی جے یہ بہناں دا مان ہوندا ہے تیرا کچھ نہیں جانا 2-4 ہزار چلے جانے نے تیری بہن دا مان ود جانا آؤ گل جو اگے توریے حضرت بی بی زہرا تے حضرت جناب مولا علی دی شادی ہو گئی میں قربان جاواں پتر انہاں دوواں نو اللہ پاک نے ایک بیٹا عطا کیتا ڈاکٹر صاحب سرشمیر چوہان والے ہو قبلہ توجہ کریو ہن جڑے جملے بولن لگا ایمان تازہ کرنے واسطے کافی ہون گے آصف پتر سر اٹھا جڑے تیرے پیچھے ارد گرد کے پنڈا جو بندے آئے نے آج کی تقریر کو یادگار بنان لگا ماں حضرت مولا علی نو تے اماں فاطمہ نو اللہ نے ایک چن نالوں سونا بیٹا عطا کیتا جڑا دیکھن چ چانے نام حسن کوئی گل نہیں پھر جدو محفل میلاد کرو گے پھر بول لیو جدو یاد آ جانا میرے جملے جتھے یاد آ جانا مسکرا کے سبحان اللہ بول لیو اللہ نے انہاں نو ایک بیٹا عطا کیتا اے میرا بیٹا بیٹھا ہے محمد فیصل انہاں نے کیا دعا کریو کہ مینوں اللہ پاک نے شادی نو تقریباً سال ہو چلا جے تک کوئی بیٹا بیٹی نہیں دتا یا اللہ مینوں بیٹا عطا فرما تے میں دعا کرنا وا جتنے بھی بے اولاد بیٹھے ہو اللہ سب نو اولاد والے پیچھے میری عطا فرمائے بڑیاں ضرورتاں ہوندیاں نے اولاد دیاں اے لیاقت صاحب نو پوچھو نا ترا آج زمین تے پاب نہیں لگدا کہ منڈے میرے نو سیرے لگن لگے نے ہون تے چاہ چڑھ دے نے نا ہون تے اللہ کول اولاد دا عطا فرمائے اولاد تو بغیر زندگی بڑی بے رنگ پھرتی تے بے معنی ہوندی ہے سر اٹھاؤ اللہ نے حضرت بی بی فاطمہ تے علی پاک نو بیٹا دتا جنہاں دا نام حسن مجتبی امام حسن نو اللہ نے ایک بیٹا عطا کیتا جنہاں دا نام امام حسن مسنہ امام حسن مسنہ نو اللہ نے ایک بیٹا عطا کیتا جنہاں دا نام سید عبداللہ مہد نو اللہ نے ایک بیٹا عطا کیتا جنہاں دا نام سید موسیٰ جون نو اللہ نے ایک بیٹا عطا کیتا جنہاں دا نام سید موسیٰ ثانی نو اللہ نے ایک شہزادہ عطا کیتا جنہاں دا نام سید داود نو اللہ نے ایک بیٹا عطا کیتا جنہاں دا نام سید واحد نو اللہ نے ایک بیٹا عطا کیتا جنہاں دا نام سید محمد نو اللہ نے ایک بیٹا عطا کیتا جنہاں دا نام سید یحییٰ زاہد نو اللہ نے ایک بیٹا عطا کیتا
دا نام ہے سید ابو عبداللہ. ابو عبداللہ نو اللہ نے ایک فرزند عطا کیتا, چاند عطا کیتا. اس چاند کا نام رکھیا گیا سیدنا ابو صالح موسیٰ جنگی دوست. اس حسنی شہزادے کی شادی فاطمہ ام الخیر حسینی صاحبزادی نال ہوئی. حسنی حسینی دریا ملے, اللہ نے ایک موتی اچھالیا, اس بچے کا نام عبد القادر رکھیا گیا. جڑا تیرا بھی غوث ہے, میرا بھی غوث ہے, زمانے بھر دے غوثاں دا بھی غوث ہے. ਵੈਸੇ ਤੁਸੀਂ ਪੁੱਤਰ ਜਦੋਂ ਘਰ ਜਾਓਗੇ ਨਾ, ਤੁਹਾਡੀ ਵਾਲਦਾ ਮਾਜਦਾ ਨੇ ਪੁੱਛ ਲਿਆ ਨਾ ਕਿ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਨੇ ਤਕਰੀਰ 'ਚ ਕੀ ਕੀ ਗਿਆ, ਤੁਹਾਨੂੰ ਤਾਂ ਕੁਝ ਨਹੀਂ ਯਾਦ ਹੋਣਾ. ਆਪਸ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਸੁਣਾ ਦਿਓ ਅੰਮੀ ਨੂੰ ਕਿ ਮੈਂ ਕੁਦਰਤੁੱਲਾ ਨਾਲ ਇਹ ਗੱਪਾਂ ਮਾਰ ਕੇ ਆਇਆ. ਨਾਰਾਜ਼ ਤੇ ਨਹੀਂ ਹੋਊਗਾ, ਹੱਦ ਹੋ ਗਈ ਵੈਸੇ ਬੰਦਿਆਂ ਦੀ ਯਾਰ. ਸਾਹਮਣੇ ਬਹਾ ਕੇ ਪਤਾ ਵੀ ਹੈ ਮੈਂ ਵੇਖਦਾ ਪਿਆ, ਗੱਲਾਂ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੰਦੇ ਨੇ. ਪਤਾ ਨਹੀਂ ਗੱਲਾਂ ਦਾ ਕਿਉਂ ਮੇਰੀ ਕੌਮ ਨੂੰ ਐਡਾ ਚਸਕਾ ਹੈ ਯਾਰ. ਉਹ ਖੁਦਾ ਦੀ ਉਹ ਬੰਦੇ ਹੋ, ਇਸ ਟਰਾਂਸ ਵਿੱਚੋਂ ਨਿਕਲੋ. ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਸੁਣਨੀਆਂ ਚਾਹੀਦੀਆਂ ਨੇ. ਸੁਣੋਗੇ ਤੇ ਕੋਈ ਮੱਤ ਆਏਗੀ ਨਾ. ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋਇਆ ਕਰੋ. ਖਿਤਾਬ ਉਦੋਂ ਕਾਮਯਾਬ ਹੁੰਦਾ ਜਦੋਂ ਦੋਨੋਂ ਤਰਫੋਂ ਆਗ ਬਰਾਬਰ ਲੱਗੀ ਹੋਈ. ਇਧਰ ਮੈਨੂੰ ਛੇੜ ਕੇ ਤੇ ਫਿਰ ਆਪਣੀਆਂ ਛੇੜ ਲੈਂਦੇ ਹੋ. ਪੁੱਤਰ ਸਮਝ ਆ ਰਹੀ ਹੈ ਤਕਰੀਰ ਦੀ? ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ. ਮੈਂ ਤੇਰੇ ਸਦਕੇ ਜਾਵਾਂ, ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਕਹਿ ਦਿਓ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ. توجہ تین ہماک جاواں گا میں قربان دی نثار جاواں. حضور غوث اعظم سرکار دنیا تے آئے کہ اس رات حضور غوث پاک دی ولادت ہوئی نا. حضرت جناب بابا ابو صالح موسیٰ جنگی دوست علیہ السلام دے خواب اندر میرے تے تواڈے کریم نبی نبیاں دے نبی آ گئے. میں نثار جاواں تے صحیح بخاری وچ حدیث پاک موجود ہے, صحیح مسلم وچ بھی موجود ہے. حضور نے فرمایا من رآنی فی المنام فقد رآنی فإن الشیطان لا یتمثل بھی. لوگ جس بندے نے مینوں خواب وچ ویکھیا انہیں میرے ہی جلوے تکے نے, کیونکہ شیطان لاکھ کوشش کے باوجود بھی میرا گیٹ اپ اختیار کر کے میرا روپ دھار کے کسی دے خواب وچ نہیں آ سکدا. میں قربان تے نثار جاواں. حضور غوث اعظم دے ابا جی دے خواب وچ سرکار آ گئے. آگے فرمایا یا ابا صالح اعطاک اللہ ابن الولی ومحبوبی ومحبوب اللہ تعالی وسیکون له شان فی الاولیاء والاقطاب کشانی بین الرسل والانبیاء. سرکار نے فرمایا اے ابو صالح آج رات اعطاک اللہ, اللہ نے تینوں ایک بیٹا دیتا ہے. ساڈا سنیاں بریلویاں دا یہ عقیدہ جے بیٹے اللہ دیندا ہے, بیٹیاں اللہ دیندا ہے. یخلق ما یشاء, وہ جو چاہتا ہے پیدا کردا ہے. وہ ماں دے رحم چ بیٹی بنا دے دے, بیٹا بنا دے دے. تے اللہ فرماتا ہے ومن یجعل من یشاء عقیما, کہ جس عورت نو چاہے پانچ بنا دے. اے کئی بندے سانو کہندے نے تسی غوث پاک دے مزار دے داتا صاحب دے مزار تے دھیاں پتر لین جاندے ہو, تسی شرک کردے ہو, اللہ دے ولیاں کولوں منگدے ہو. اور میرے دوستو تھانوں مغالطہ لگ جائے. ساڈا دی عقیدہ یہ ہے کہ دھیاں بھی اللہ دیندا ہے تے پتر بھی اللہ دیندا ہے. لیکن جدوں اللہ والیاں دی جھولیاں پھیل جاندیاں نا دعا واسطے, اللہ انہاں دی موڑدا نہیں. اے کئی بندے کہندے نے جی اللہ چاہے تے انہاں نے اپنے نبی نوں نہیں پتر دتا. 100 سال تک حضرت ابراہیم علیہ السلام نوں اللہ نے پتر نہیں دتا. حضرت زکریا بوڑھے ہو گئے, اللہ نے پتر نہیں دتا. حافظ وقاص قادری پتر اللہ پاک تینوں زندگی والے بچے اس نکاح دی بنیاد تے عطا کرے. سنی میرا نکتہ, نبی پاک علیہ السلام دی ذات اقدس تے نازل ہونے والا قرآن سر تے رکھ کے پوچھنا چاہنا. ٹینشن اے نہیں کہ اللہ پاک نے اپنے نبی حضرت ابراہیم نو 100 سال تک پتر عطا نہیں کیتا. ٹینشن اے وے اے دسو انہیں عطا نہیں کیتا تے خلیل نے منگیا بھی نہیں. انہیں آکھا جو تیری رضا وہ میری رضا. ٹینشن اے وے جواب طلب کر لے وے
100 سال تو بعد جدو ابراہیم نبی نے چولی پھیلا کے آکھیا ربی حبلی من الصالحین مولا ایک دے دے جڑا صالحین وچوں ہوے قاری صاحب یہ دسو پھر اللہ نے ڈانٹیا یا عطا کر چھڑیا جدوں نبی نے منگ لیا اللہ نے پھر یہ نہیں فرمایا کہ میں نہیں دینا کیونکہ میری توحید نو فرق آئے گا میرے بندے کی کہیں گے کہ نبیاں کی نہیں منتا ولیاں کی نہیں منتا یہ اج مان لئی سو اللہ نے فرمایا پیارے پیارے خلیل ساڈی رحمت تے حدیق وچ سے تو منگے تے اسی عطا کریے ٹینشن اے نہیں کہ اللہ نے 100 سال تک عطا نہیں کیتا ٹینشن اے کہ بلا سوچن والی گل اے جدوں منگ لیا نبی نے پھر اللہ نے عطا کیتا کہ نہیں کیتا میں قربان جاواں بیٹے اللہ ہی دیندا ہے بیٹیاں اللہ ہی دیندا ہے رب دی رحمت نے مسکرا کے فرمایا حضرت نبی کریم نے فرمایا رحمت عالم نے پتر ابو صالح آج رات جڑا اللہ نے تینوں بیٹا دیتا ہے ہوگا ولی میرا وارث ہوئے گا ولی بمانا وارث قبلہ کوئی بندہ 5 ارب روپیہ مسجد نو دے دے وے مدرسے نو دے دے وے جڑا ہر مہینے پورے پنڈ نو روٹی کھلاوے پورا پنڈ کی پوری کنٹری دے غریباں نو روٹی کھلاوے پھر بھی محمد دا وارث نہیں بن سکدا مصطفیٰ دا وارث ہوئیے جن نے قرآن پاک دا علم پڑھیا حدیث مصطفیٰ دا علم پڑھیا میں نثار جاواں حضور نبی پاک نے فرمایا ابو صالح موسیٰ جنگی دوست وہ جڑا تیرا پتر دنیا تے آیا ہے ناج وہ دی شان ہے محبوبی و محبوب اللہ تعالی میرا بھی محبوب ہے اللہ دا بھی محبوب ہے بس یکون لہو شان فی الاولیاء والاقطاب کشانی بین الرسل والانبیاء فرمایا وہ دی شان سارے ولیاں وچ انجے ہی ہوے گی کتباں وچ انجے ہی ہوے گی جویں میرا مقام سارے نبیاں دی رسولاں دی جماعت وچ اجے بھی میرے 79 چک دے زمینداراں دے منڈے سمجھے نہیں نا کی کہہ گیا یہ مطلب ہے سرکار آ کے بشارت پہ دے دے ابو صالح جویں میں سارے نبیاں دی جنج دا لاڑا وانا تیرا پتر عبد القادر جیلانی سارے ولیاں تے کتباں دی بارات دا دولہا ہوے گا کہ میں لکھیے غوث اعظم کی آج آمد ہے جتنی آواز پہلے سے بیٹھے اتنے کر دے غوث اعظم کی آج آمد ہے ہر طرف عبد نور چھایا ہے غوث اعظم کی آج آمد ہے ہر طرف عبد غوث اعظم کی آج آمد ہے ہر طرف ابر نور چھایا ہے جھوم اٹھے ہیں قادری سارے نور کو بھی سجود آیا ہے جھوم اٹھے کسی نہ کہو سی اپنی تقریر سے آپ بھی نہ کہنا ہونا جھوم اٹھے ہیں قادری سارے نور کو بھی سجود یا اللہ 79 چک والے بندیاں دیاں ساریاں پریشانیاں لے لے یہ جدوں محفل میلاد تے آیا کرن اسی انہاں نوں ویکھیے تے انہاں دے چہریاں تے گلاب چڑے ہون ایڈے بندے اداس بیٹھے رہندے نے پتہ نہیں کی گل ہے یار ٹینشناں اوتھے رکھ آیا کرو جتھے خصے وچ گولڈ ٹیپ دی ڈبی نہیں رکھاندے ساریاں پریشانیاں اوتھے رکھ آیا کرو بابا جی مسکرا پاؤ یار مہربانی تہاڈی خیر ہوے او مسکرا شوکت بھائی مسکرا دیو یار مہربانی تہاڈی تہاڈا کچھ نہیں جانا میری تقریر بن جانی ہے میرا خطاب پھب جانا ہے مسکراؤ تے کبے ہو غوث اعظم کی آج آمد ہے ہر طرف عبد ہے جھوم اٹھے ہیں قادری
شادمانی ہی شادمانی ہے اور اعلان آسمانی ہے بیٹ بانٹے ہیں آج ماؤں کو جشن قدرت نے جو منایا ہے جھوم اٹھے قادری سارے اتنی گل کرو جھوم اٹھے شاباش جھوم اٹھے بار بار کہنے جھوم اٹھے جھوم اٹھے قادری سارے نور کو یاد آئی ہے جان جانا کی مرشدی تاجدار جینا کی یاد آئی ہے جان جانا کی مرشدی تاجدار جینا کی مطمئن دل ہوا صحیح رحمت دھڑکنوں کو قرار آیا ہے نعرہ مار کے کب جھوم اٹھے قادری سارے آصف سیالوی پتر تیرا سیال شریف والا باپا بھی غوث پاک نو ساری عمر سلام کرتا رہے ہیں کہنا جھوم اٹھے قادری سارے جھوم اٹھے سارے دور کو بھیس آباد رہو میرے پتروں کو اللہ تواڈی خیر فرمائے اور تواڈے نال والیاں دی تواڈے اہل و عیال دی بہناں بھراواں دی لمحہ لمحہ خیریت رکھے توجہ کریو بیٹی آواز کی سمجھ آنی چاہیے بندے پریشان ہو جانے سمجھ آوے کہ مینوں خود نہیں سمجھ آ رہی ہے قبلہ توجہ تے پیار نال سماعت کرنا حضور غوث اعظم سرکار رضی اللہ تعالی عنہ آپ جدوں دنیا تے تشریف لے آئے نا پڑھن پڑھان دی جدوں عمر ہوئی نا تعلیم و تعلم دا سلسلہ شروع ہویا تے آپ دی رسم بسم اللہ ان کئی بندیاں نے گل شاید پہلی باری سننی انہوں نے کہنا کتھوں پڑھ گئے نے محدث بہاول پوری شیخ کامل علامہ مفتی فیض احمد صاحب اویسی رحمت اللہ تعالی علیہ انہوں نے کتاب الحقائق فی الحدائق شرح حدائق بخشش تواڈے واسطے اتھینٹک نہیں ہوئے گی میرے واسطے اتھینٹک ہی وہ دے وچوں لکھدے نے کہ غوث پاک نوں جدوں پڑھان واسطے استاد آئے نا اے جڑے مسجداں دے قرا ائمہ حضرات بیٹھے ہو میں تواڈی وساطت نال پوری ملت تک کے پیغام پہنچانا چاہنا علم پتر وہی چنگا جی تے عمل ہو لے تسی یہ سمجھ لو یہ میں نہیں کہہ رہا یہ کون کہہ رہے ہیں دساں جنہ دی شان میں عنوان دیتا جے حضور غوث پاک سرکار دی کتاب الفتح الربانی والفید الرحمانی یہ کتاب دارالکتب العلمیہ بیروت تو چھپی ہوئی زبان زیرہ تو بغیر عربک بک کے میری ذاتی لائبریری وچ موجود ہے پتر میرے بل دیکھو صفحہ نمبر 140 اتنے لکھیا ہوا ہے غوث پاک فرماتے ہیں العلم جعل للعمل علم ہوندا ہی عمل واسطے علم ہوندا ہی عمل واسطے اچھا میری ایک گل سنو میں تمہیں مثال دینا ایک بندہ کہندا ہے جی ماں دے پیراں تھلے جنت ہے جی میں حدیث چو پڑھیا ہے علم دے کول آ گیا لیکن ماں نو گتوں پھڑ کے کہندا ہے نہیں مائیں جے تو ہون میری بیوی نال لڑی نہ میں تینوں گھروں باہر کڈ دینا ہے ایمان نال دسو علم دا کوئی فائدہ حاصل ہویا علم دا فائدہ ادوں ہی ہے جدوں عمل کریے
العلم جعل للعمل، فرماتے ہیں علم ہوندا ہی عمل واسطے، لا لمجرد الحفظ و ایرادہ علی الخلق، علم رٹے لان دا نام ہی نہیں کہ رٹے لا کے، یہ مطلب یہ نہیں کہ رٹا لانا ناجائز ہے، کئی چیزاں چ رٹا ہی لانا پیندا ہے۔ ہوں جی اے گردانہ جڑیاں تسی اسی یاد کیتے نصر ینصر نصرا فہو ناصر، قبلہ یہ کوئی رٹے تو بغیر یاد ہو سکدیاں نے، بھاویں کوئی علامہ اقبال ہوے رٹے تو بغیر نہیں یاد، جڑا حفظ کرتے ہیں بچے کی پارے اتنے سیو کر لیندے نے، کی خیال ہے یہ رٹے تو بغیر ہو سکتے ہیں یاد؟ رٹا بھی کوئی بری چیز نہیں، کئی بندہ رٹیاں رٹائیاں گلاں، رٹا لانا بری بات نہیں، لیکن رٹا لان تو مراد یہ ہوتا ہے کہ صرف گل یاد کر لی وہ مفہوم تک نہ پہنچے تو فائدہ نہیں۔ حضور غوث پاک فرماندے ہیں رٹے لا کے تے لوکاں تک پہنچا دیو علم تے آپ بے عمل ہی رہو، پھر علم دا فائدہ نہیں۔ فرماندے نے تعلم وعمل ثم علم غیرک، او میرے مریدا پہلے علم پڑھ او دے تے پھر عمل کر، پھر دوجے تک پہنچا۔ اگلی گل خوبصورت گل اے عالم فاضلاں دے نام کرن لگا، اپنے نال لے جائے گل۔ فرماندے نے اذا علمت ثم عملت تکلم العلم عنک وان سکت، قبلہ توجہ ہے تہاڈی، اے میں تہاڈے نام کرن لگا۔ سرکار غوث پاک فرماندے نے کہ جدوں تسی علم پڑھو گے، پڑھ کے وہ تے عمل کرو گے، ہن جملے دا مزہ لیو، میری ساری تقریر ایک پاسے اکلا ہی جملہ ایک پاسے۔ غوث پاک فرماندے نے جدوں میرے مریدا تو علم پڑھ کے وہ تے عمل کرے گا، پھر دوجیاں تک پہنچائے گا، تکلم العلم عنک وان سکت، تو چپ بھی کر کے بیٹھا رہے تیرا علم تیری وکالت کرتا نظر آئے گا، تو گویا نامی ہوویں، تو محو لب کشائی نامی ہوویں، تیرا علم دسے گا کہ تو پڑھیا نہیں، تیرا علم تیری وکالت کر کے دکھائے گا۔ تے فرماندے نے عمل دی زبان چ گل کریا کر، جدوں تینوں لوگ عمل کردا دیکھن گے لوگ عمل کرنا شروع کر دیں گے۔ اچھا غوث پاک دی تعلیم و تعلم دی عمر شریف ہوئی، حوالہ میں دے چکے ہاں، آپ نو استاد صاحب پڑھان واسطے آئے نا، تے استادہ نے کہا شاہ جی پڑھیے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ غوث پاک نے ساڈے مرشدہ نے نیوی پائی، چھوٹی جی عمر ہے 5 سال دی تقریباً، چھوٹی جی عمر ہے، نیوی پائی، اکھاں دبو وٹ ہویا، تاووز تسمیہ پڑھیا تے سورۃ الفاتحہ دی تلاوت شروع کر دیتی، فاتحہ مکی تے بقرہ دی تلاوت، بقرہ ساری پڑھ دیتی۔ ہن بندیاں نوں پتہ تے ہے ہی ہے کہ سورہ بقرہ کڈی لمبی ہے، تیسرے سپارے چ مکدی تے جا کے سبحان اللہ۔ اللہ واسطے جڑے بندے مسکرا سکدے نے مسکرا کے سبحان اللہ بول دے، اللہ واسطے جڑے بندے مسکرا سکتے ہیں پھر مسکرا کے سبحان اللہ کہہ دیں۔ بہت شکریہ، مسکران نال طبیعت صحیح رہندی جے، میرا شکریہ ادا کریا کرو، میں تانوں آ کے مسکراہٹاں دے جانا، قبلہ توجہ تے پیار نال گل دا لطف لیو ذرا۔ حضور غوث اعظم سرکار نے سورہ فاتحہ پڑھی کمپلیٹ کی تھی، سورہ بقرہ پڑھی کمپلیٹ کی تھی، سورہ آل عمران پڑھنی شروع کی تھی تے مکمل، سورۃ المائدہ مکمل۔ جدوں 18 پارے پڑھ لینا، 18 پارے پڑھ کے میرے مرشد کامل غوث پاک چپ کر گئے تے بڑے بڑے عالمہ فاضلہ نے دنداں چ انگلیاں پائیاں ہوئیاں نے تے اگوں استاد صاحب مسکرا کے کہندے شاہ جی رک کیوں گئے ہو، بسم اللہ کرو، اگلے بھی 12 پڑھ دیو، حوالہ دے چکیاں، جدا دل کرے گوگل تے جا کے سرچ کر لے، اس کتاب چ گل موجود ہے، شرح ہدایت بخشش جتھے لکھیا ہویا ہے نا غوث پاک دا قصیدہ میرے اعلیٰ حضرت نے اودی شرح وچ پتر گل موجود ہی تے غوث اعظم سرکار نو پوچھیا استادہ نے پترا باقی دے 12ویں پڑھ دے، زلفاں لہرا کے سید عبد القادر جیلانی بولے، فرمایا استاد گرامی میری بس ہو گئی، مینوں اے 18 ہی آوندے نے۔ استاد متھا چوم کے کہندے تسی شاہ جی چھوٹے گئے ہو، 18 کے یاد کر لے جے۔ غوث پاک کہندے نے میں اپنی امی دے پیٹ وچ ساں، میری امی جی نوں اے 18 پارے زبانی یاد سن، میری والدہ ماجدہ یہ 18 پارے روز پڑھ دیا سن، مینوں سن سن کے یاد ہو گئے نے۔ تواڈے چ کوئی بندہ بیٹھا اٹھ کے کرے بس شاہ جی میرے صبر دا پیمانہ لبریز ہو گیا ہے، او
بچے کوئی ماں کے پیٹ چوں نہیں حافظ قرآن جمدے نے تے میں کہاں گا چودھری جی ٹینشن نہیں لینی تسی بچیاں نو قرآن حفظ کرا کے دورانِ حمل پریگننسی کے پیریڈ وچ تو قرآن پڑھانا شروع کر دے اللہ حافظ قرآن پیدا کرنے شروع کر دے گا قبلہ حضور غوث اعظم سرکار رحمہ اللہ نے جڑا علم پڑھیا پھر لوگاں تک پہنچایا قبلہ نبی پاک دے دیوانے نے حضور دے نواسے نے لوگاں نو حق دی گل دسی کئی بندے کہندے نے جی حضور غوث پاک دی کرامت سناؤ تے میں پتہ کی کرامت سنانا ہوں میرے غوث دی کرامت سب تو بڑی کرامت ہے کہ میرے غوث نے کبھی نماز نہیں چھڈی کبھی کسی یتیم دا حق نہیں کھاتا میں کی کہی جاننا ملنگ دیاں گلاں تے کدی کان بھر کے غور تے کرن دی کوشش کریو میرے غوث پاک دی سب تو بڑی کرامت کبھی کسی دا دل بغیر وجہ تو شریعت دے عذر تو بغیر نہیں توڑیا غوث پاک نے ہمیشہ قرآن پاک دی تبلیغ کی تھی حدیث پاک دی تبلیغ کی تھی آہا ایک ایک قرآنی آیت کے 40 معنی بیان فرمائے نبی پاک دے نواسے نے لو جی تقریر میری مک چلی قبلہ حضور غوث اعظم نے بچپن تو تبلیغ کا آغاز کر دیتا قاضی عبدالنبی کوکب دی کتاب شاہی جیلان وہ دے اندر لکھیا ہوئے ہے کہ حضور غوث اعظم سرکار رضی اللہ تعالی عنہ آپ چھوٹے جے سن تے محلے دے یہودیاں دے عیسائیاں دے بچے آ گئے آ کے کہندے نے دروازہ کھٹکھٹا کے شاہ جی پیر زادیو باہر نکلو سڑ نال کھیڈو غوث پاک نے فرمایا اسی دنیا کے کھیڈن واسطے نہیں آئے کھیڈنا چاہیے پترو اگر کرکٹ کھیڈنی پسند ہے ہاکی کھیڈنی پسند ہے گلی ڈنڈا کھیڈنا پسند ہے فٹ بال کھیڈنا پسند ہے بیڈمنٹن تے والی بال کھیڈنا پسند ہے اسلام اجازت دیتا ہے وہ کھیڈنا جنہ چ انسان کے جسم کی نشو و نما ہوتی ہے اور جنہ وچ کوئی خلاف شرع کام نہیں ہوتا کھیڈنا جائز ہے کھیڈیا کرو لیکن جنہ نے قبلہ نام پانے ہوندے نے جنہ نے اپنی ملت دا نام روشن کرنا ہوتا ہے وہ انہاں کماں نو فضول سمجھدے نے وہ رات نو دیوے بال بال کے پڑھائیاں کردے نے غوث پاک نے فرمایا میں کھیڈن واسطے نہیں آیا تسی جاؤ ایک منڈے نے ہاتھ پھڑ لے یہودیاں تے عیسائیاں دے منڈے سن انہیں آکھیا اج اسی دی انج نہیں جانا تانوں کھیڈنا پینا غوث پاک نے فرمایا نہیں یار رہن دیو تہاڈا کھیڈ مینوں پسند کوئی نہیں تے جو مینوں پسند ہے تسی او کھیڈنا کوئی نہیں تو کہن لگے اسی کھیڈاں گے غوث پاک نے فرمایا دیکھ لو قبلہ جڑے پنڈ تو باہر دے جڑے احباب آئے سر شمیر تو 99 تو رکھنا تو اور دیگر کھوپنڈی تو ڈسکور تو جڑے دور دراز تو جڑے مہمان بن کے مغل برادران دے گھر آئے ہو توجہ کریو اے بطور تحفہ لائی کا گفٹ اپنے نال لے جائیو گل میں صدقے جاواں غوث پاک نے فرمایا جڑا کھیڈ اسی کھڈانا ہے تسی کھیڈ نہیں سکنا ننے غوث پاک دی گل سن کے وہ منڈے مسکرا پہ کہندے نے اسی کھیڈاں گے فرمایا سوچ لو جڑا کھیڈ اسی کھیڈنے اس کھیڈ وچ ڈنڈے لکڑی دے نہیں دے ہوندے ٹکر تے ڈالی دے درخت دے نہیں دے ہوندے عشق دے ہوندے جے او جڑا کھیڈ اسی لوگ کھیڈ دے او دے وچ گیندا ربڑ تے پلاسٹک دیاں نہیں ہوندیاں دل دیاں ہوندیاں جے بندے دی ڈیتھ بھی ہو سکتی ہے بندے جان تو گزر بھی سکتے ہیں شہر اجل نو مسافر بھی بن کے جا سکتے ہیں منڈے کہنے لگے اسی کھیڈاں گے غوث پاک کی تبلیغ میں آپ نے مسکرا کے فرمایا چلو پھر میرے پیچھے پیچھے آ جاؤ تواڈے محلے چ جانا ہے یہودیاں مجوسیاں تے عیسائیاں دے محلے چ میں اگے اگے جانا تسی میرے پیچھے پیچھے آؤ میں نعرہ مار کے کہنا لا الہ تسی نعرہ مار کے کہنا ہے الا اللہ ہن تے کہنا ہے سبحان اللہ قبلہ اسی واسطے میں لکھے ہیں بچیاں نو کھڈاں دے نے پے کلمہ سکھاندے نے تقریر نہیں مک گئی بچیاں نو کھڈاں دے نے پے کلمہ
کلمہ سکھاؤندے نے بچیاں نو کھڈاؤندے نے تے پے کلمہ سکھاؤندے نے آباد رہیے بچیاں نو کھڈاؤندے نے پے کلمہ سکھاؤندے نے توحید دی بچپن وچ دعوت سبحان اللہ بغداد دے لاڑے دی عظمت سبحان اللہ بغداد دے ہاں بغداد دے جی بغداد دے لاڑے دی عظمت کہہ لو یار سبحان اللہ سب نے کہنے بغداد دے لاڑے دی عظمت اللہ تواڈے سب دے رزق حلال وچ نزول برکت فرمائے بغداد دے لاڑے دی عظمت سبحان اللہ بغداد دے لاڑے دی عظمت سبحان اللہ عزت سبحان اللہ شوکت سبحان اللہ بغداد دے لاڑے دی عظمت اللہ نعرے پہ بجدے نے لنگر پہ پکدے نے نعرے پہ بجدے نے لنگر پہ پکدے نے تقریباً 8 صدیاں بیت گئیاں میرے غوث نو پردہ فرمایا نو آج بھی دیکھ لو غوث پاک دے نام دے نعرے پہ بجدے نے آج بھی غوث پاک دے نام دیاں ایصال ثواب دی نیت نال مسلمان دیگا پکاندے نے میں صدقے جاواں اے سلسلے رکنے بھی نہیں تے کبھی رکے بھی نہیں کہ ہو پاویں 2000 روپے کلو ہو جائے انشاءاللہ غوث دیاں یارویاں بند نہیں ہو سکدیاں نعرے پہ بجدے نے نعرے پہ بجدے نے لنگر پہ پکدے نے نعرے پہ بجدے نے لنگر پہ پکدے نے جیلانت سید دی شہرت سبحان اللہ جیلانت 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 سید دے شہرت سبحان اللہ تیرا پیر میرا پیر میں سندھ گیا تھی اتنے نا میں تقریر کی تھی غوث پاک دی شان تے ایک بندہ اٹھ جاتے کہتا ہے تو جو پیر مو جو پیر باقی کہن دستگیر دستگیر میں آخیا بھائیا ٹھہر جا پہلے مینوں تے ترجمہ دس دے میں بھی پنجاب چ جا کے لوگوں کو دسنا کہ سیدھی جانے ہے نعرہ لایا کہتا ہے شاہ صاحب وہی معنی ہے جو آپ کے پنجاب کے لوگ نہیں کہتے کہ تیرا پیر میرا پیر دستگیر دستگیر تو جو پیر مو جو پیر مسکراہٹ چہرے پہ سجا کے کہنا تو جو پیر مو جو پیر تو جو پیر مو جو پیر تیرا پیر میرا پیر تیرا پیر میرا پیر بغداد دلاڑے دی عظمت سبحان اللہ وچ شکمت ماں کولو قرآن میں سن دینے وچ شکمت ماں کولو قرآن میں سن دینے مرشد دیا کننا دے طاقت سبحان اللہ جیلانت
جی لعنت جی لعنت سید دی شہرت گل نال تسی لائے گناہگار ظہیر جے گل نال تسی لائے گناہگار ظہیر جے وقاص قادری پتر ہے کاش قیامت والے دن غوث پاک ساڈے اگے اگے ہون اگے ساڈے نبی ہون پیچھے مولا علی تے نبی پاک دے چار یار پانچ تر پاک پھر پیچھے ساڈے مرشد کامل غوث پاک پھر پیچھے پیچھے اسی ہوئیے گناہگار تے ڈاٹے ہاں پر امید تے اللہ دی بارگاہ چنگی رکھنی چاہیے نا کہ پیچھے پیچھے پتر تیرے پیر بھرا ہون تے تینوں میں اپنے حسین شاہ پتر دی جگہ تے سمجھنا تیرے نال ہی تو کھلوتا ہوں تو کہیں استاد جی تسی لکھیا سی نا اج گل سچی ہو گئی جے کہ گناہگار ظہیر جے گل نال تسی لائے گناہگار ظہیر جے گل نال تسی لائے میرے مرشدائے تیری عادت سبحان اللہ میرے مرشدہ ہاں میرے مرشدہ جی میرے سوگڑیاں ہاں میرے مرشدائے تیری عادت سبحان اللہ راضی بیٹھے ہو ایک گھنٹہ تے 35 منٹ میں خطاب تمہیں سنایا ہے دعا کرو اللہ پاک جل شانہ اج دی یہ سونی محفل قبول فرمائے انتظامیہ مسجد سمیت جنہ دوستاں نے اپنی مسجد دے امام صاحب نال ساڈے بیٹے نال کسی بھی حوالے نال تعاون کیتا ہے اللہ پاک جل شانہ سب دی حلال روزی وچ حلال رزق وچ نزول برکت فرمائے جتوں جتوں مہمانان گرامی تشریف لے آئے نے اللہ سب نو بخیر و عافیت منازل مقصودہ تک پہنچائے اور شادی دی جڑی تقریبات نے اج تے آغاز ہے نا مہندی دی جگہ تے محفل پاک رکھی سی اللہ پاک توفیقاں دے وے کہ یہ جڑی 2-3 دن دی تقریبات نے اللہ پاک بخیر و عافیت حسن اختتام تک پہنچائے دوران تقریر اگر کچھ غلط کہہ گیا ہوا تو تسی بھی معافی عطا فرمائے اللہ پاک بھی معافیاں عطا فرمائے یار زندہ صحبت باقی آخر دعوانا ان الحمدللہ رب العالمین ان کو جگ
सो जा बाहुदा करती रहे पड़दा सदा सो जा बाहुदा करती रहे पड़दा सदा तो फैले हज़रत उस्माने गरीबा आया वकास कादरी दूल्हा बना वकास कादरी दूल्हा दूल्हा बन गया दूल्हा बन गया दूल्हा बन गया दूल्हा बन गया वकास कादरी दूल्हा बना फज़ल रब से आज है वका दूल्हा बना सुन्नतों पर ये अमल करते रहे या रब सदा सुन्नतों पर ये अमल करते रहे या रब सदा मौला आफियत से हो अता दूल्हा बना वकास दूल्हा बना दूल्हा बना दूल्हा बना फज़ल रब से आज है वका कादरी दूल्हा बना ये मियाँ बीवी रहे जन्नत में यकजा ऐ खुदा ये मियाँ बीवी रहे जन्नत में यकजा ऐ खुदा या इलाही तुझसे अत्तार आजिज़ की दुआ दूल्हा बना दूल्हा बना बाहवा दूल्हा बना बाहवा दूल्हा बना फज़ल रब से वकास कादरी दूल्हा बना दूल्हा बना खुशनुमा फूलों का इसके सर पे है सहरा सजा दूल्हा बना दूल्हा बना दूल्हा बना मौलाया सल्ली व सल्लिम दाइमन अबदन अला हबीबिका खैर खल्क़ि कुल